ایک یاری سچی رب واری تے ہور یاریاں سب خواریاں نے کلمے جیا نہیں ورد کوئی جدے بچ حقیقتاں ساریاں نے تے جنہ رب دے راہ بھلا چھوڑے انہاں جتیاں بازیاں ہاریاں نے سمسام جھوٹائے جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے ہر قسم دی حمد و ثنا کبریائی اور بڑائی دلائی اللہ احکم الحاکمین دی پاک ذات ان گنت لا تعداد درود و سلام سید الانبیاء اشرف الانبیاء احمد مصطفیٰ پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی معزز سامعین گرامی اللہ پاک دا بڑا احسان ہے اللہ تعالیٰ نے سانو انسان بنایا ہے اللہ تعالیٰ دا احسان عظیم ہے اللہ تعالیٰ نے سانو مسلمان بنایا ہے اللہ تعالیٰ دا احسان عظیم ہے اللہ تعالیٰ نے سانو قرآن پاک جیسی مکمل بابرکت کتاب عطا فرمائی ہے اور اللہ پاک دا احسان ہے اللہ تعالیٰ نے سانو مکمل دین اسلام عطا فرمایا ہے اور اللہ پاک دا سب تو بڑا احسان ہے کہ اللہ تعالیٰ نے اپنے سب تو اعلیٰ سب تو بہتر سب تو برتر سب تو حسین و جمیل پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا سانو سارے امتی بنایا ہے قاری عبدالرحمن بلوچ صاحب ماشاءاللہ شان رب العالمین بیان فرما رہے سن میرا دل کرتا ہے کہ میں پیارے نبی دی شان تواڈے سامنے چند منٹ بیان کرا کہ اللہ نے ساڈے محبوب نبی نو کی شان اور مقام عطا فرمایا غور کرنا ذرا توجہ کرنا جدو محبوب دی باری آئی نا اللہ دا قرآن کیا گیا فرمایا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہ پاک نے سونے پیغمبر نو سراج منیرہ بنایا ہے سونے پیغمبر دی زبان دی واری آئی رب دا قرآن بولیا والنجم اذا غوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی سونے پیغمبر دے اخلاق دی باری ہے رب دا قرآن بولیا فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم سونے پیغمبر دے ختم نبوت دیواری آئی اللہ کا قرآن بولیا یا ایوہ النبی انا ارسلناک کافۃ للناس بشیرا و نذیرا گویا کہ سونے پیغمبر دا ذکر قرآن پاک دے ہر سپارے دے اندر موجود ہے حضرات دنیا دے اندر کسے دا ذکر کیتا جاندا ہے او دی شان دی وجہ کر کے کسے دا ذکر کیتا جاندا ہے او دے کمال دی وجہ کر کے کسے انسان دا ذکر کیتا جاندا ہے او دی طاقت دی وجہ کر کے کسے دا ذکر کیتی جاندا ہے او دی صحافت دی وجہ کر کے حضرات جدوں میرے پیغمبر دی واری آئی ہے اللہ پاک نے ساریاں شاناں سارا کچھ اللہ رب العالمین نے سونے پیغمبر کو عطا کر دیتا ہے حسن بھی عطا کیتا ہے کمال بھی عطا کیتا ہے سخاوت بھی عطا کیتی ہے کائنات دی ہر خوبی اللہ نے سونے پیغمبر کے اندر سونے پیغمبر دی دو باری آئی سارے کمالات اللہ نے سونے پیغمبر
پیغمبر دے اندر رکھے سونے پیغمبر دا جو ذکر دی باری آئی اللہ دا قرآن آندا ہے اللہ دا قرآن کی آندا ورفعنا لک ذکرک سونے اسی تیرے ذکر کو بلند کر دیتا ہے کائنات اجے بنی نہیں دنیا اجے بنی کوئی نہیں زمین و آسمان دا وجود اجے کوئی نہیں اللہ رب العالمین نے سونے پیغمبر دا ذکر کیتا ہے اللہ فرمانے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ اللہ نے سارے نبیوں کی میٹنگ بلائی ہے سارے نبی اکٹھے تھے حضرت آدم علیہ السلام کو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک اللہ رب العالمین فرماتے ہیں اے میرے نبیوں تواڈی دنیا تے بھیجا تواڈی نبوت دا سکا چلدا ہوئے تواڈی کتاباں لوگ مانتے ہو میں ایک گل دس کے جایا ہے تواڈے وچوں کسی دی موجودگی وچ میرا آخر الزمان پیغمبر آ جائے تے اودے نال سلوک کی کرو گے یا اللہ سانو نہیں پتا اودے نال کی سلوک اللہ تسی دسو کی کرنا ہے اللہ سید الفت رحمت اللہ علیہ دی قبر منور فرمایا انہاں پتہ کی کیا اللہ تعالیٰ نے اس گل دی ترجمانی کی فرمایا تو سافر شریعت نہیں اپنی چلاونا تو سارے پھر پاسے ہو جانا نبوت دا لا کے لباس شہانہ محمد پیارے دے تابع ہو جانا محمد پیارے دے تابع ہو جانا متا اس ویلے کوئی اسرار کر لو بڑے تو میرے نال اقرار کر لو متاس ویلے کوئی اسرار کر لو بڑے تو میرے نال اقرار کر لو جدو تک نہ مینو اے وعدہ دو گے تدو تک نہ میں تو نبوت لو گے انو آخ دینے مقام محمد تو کی جان خیر الانام محمد میرا نبی اجے دنیا دے اوتے آیا نہیں چرچے پہلے نے حضرات دنیا دے بن تو پہلے نبی دا چرچا ہے دنیا بن گئی ہے نبی دا چرچا ہے قبر دے اندر بندہ جائے گا قبر دے اندر نبی دا ذکر ہوندا ہے منکر نکیر آ کے پوچھے گا من ربو کا ما دین کا من نبیوں کا دس تیرا رب کون ہے تیرا دین کی ہے تیرا نبی کون ہے جدو مسلمان بندہ مومن بندہ کہے گا رب اللہ دینی الاسلام نبی محمد جس لئے جواب دے گا کامیابی دا ٹکٹ مل جائے گا کامیابی مل جائے گی حضرات دنیا کے اندر آپ دا ذکر ہے عرش دے اتے آپ دا ذکر ہے فرش دے اتے آپ دا ذکر ہے کتاب مبین کے اندر آپ دا ذکر ہے تقریر کے اندر تحریر کے اندر مسلح دے اتے ممبر دے اتے ہر جگہ دے اتے سونے دا ذکر ہے فرمایا فانا لگا ذکر سونے اسی تواڈے ذکر نو بلند کر دیتا ہے دنیا تے آپ دا ذکر قبر کے اندر آپ دا ذکر ہے میدان معاشر کے اندر بھی بولو سونے دا ذکر میدان معاشر کے اندر بھی سونے کا ذکر ہے ساری کائنات اکٹھی ہو گیا حضرت آدم علیہ السلام کو بول جا رہی بابا جی اللہ نے کو حساب کرے ساڑی سفارش کرو فرمایا رب نفسی اللہ میری جان بچا میں تو اٹھی لوگوں سفارش نہیں کر سکتا غرضے کے سارے نبیوں کے بول جان گے حضرت عیسیٰ علیہ السلام کے بول جا رہے ہیں حضرت عیسیٰ علیہ السلام فرماتے نے میں تو اٹھی سفارش نہیں کر سکتا ایک ہستی دے بارے داسنا ارجعوا الی محمد صلی اللہ علیہ وسلم کو بول جاؤ آقا فرماتے نے ساری دنیا اکٹھی ہو کر کے میرے کول آ جائے گی اللہ کدے کول جائے گی سونے نبی دے کول معاشر سے اندر ذکر کدا ہو رہا ہے سونے نبی دا اس لیے صاحب بندہ اگر محشر دے دن جدوں او توپنے ستاونا کوئی پیر تیرا نظری لی آونا دربان جنت نے کنڈا لی لاونا جدوں تک محمدی اشارہ نہیں ہونا
اور محشر دے دن جدوں تپنے ستاونا کوئی پیر تیرا نظری نہیں آونا تے دربان جنت نے گنڈا نہیں لاؤنا جدوں تک محمدی اشارہ نہیں ہونا اور جتے موسیٰ تے عیسیٰ تے آدم بھی ڈولے جتے موسیٰ تے عیسیٰ تے آدم بھی ڈولے یوسف تے یونس لکن سارے اولے ہر پیغمبر ایہو بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا نبی جی نو چھڑیا گزارا نہیں ہونا اور توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے پر اس ہاتھی نو چھڑیا گزارا نہیں ہونا نبی جی نو چھڑیا گزارا نہیں ہونا اور محمد محمد پکاندا چلا جا کہ ہوگی تو سمسام گاندا چلا جا محمد پیارا بڑی شان والا بڑی شرم والا بڑی آن والا تو دروداں دی بارش پاندا چلا جا محمد محمد پکاندا چلا جا آقا فرماندے نے میں سفارش کرانگا میں اللہ پاک دے عرش دے سامنے جا کے سجدے دے اندر گر جاواں گا حضرات گل بن دیئے تے سجدے دے نال بن دیئے گل بن دیئے تے سجدے دے نال بن سر امتا رب دے سامنے چکایا گل بن دیئے تے جے تو دنیا دے اوتے آکڑے آ رہا نا تو نماز نہ پڑھی رب دے سامنے نہ چکیا اللہ دی قسم کل قیامت والا دن ہوئے گا اللہ اپنی پڈلی تو نور دا پردہ ہٹائے گا اللہ کہے گا کرو مینوں سجدہ جنہ دنیا تے سجدے کیتے ہونگے انہاں دے سر جھک جان گے جنہ دنیا تے رب نو نہیں منایا سجدے نہیں کیتے انہاں دی کانڈ اٹھ کے آکڑ جائے گا سجدہ کرن دے نال گل بندی ہے نماز پڑھن دے نال گل بندی ہے صاحب العلم ہے پڑھ لے نماز ادا کر لے سساد نو نیکیاں دا بیج جی جی اٹھ ادھی رات نو چھڑنا جہان اڑیا سوچ کسے بات نو ویکھ لے قارون پار سر تے جاگیا اٹھ جاگو پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمائی ہوئی ویلا سسے آئی آ گیا ادھر اور کرنا ذرا توجہ کرنا کلے آسی رب تینو نیکیاں کمانو کلے آسی رب تینو نیکیاں کمانو تو ایتھے روج بیٹھے کھان تے ہنڈانو ویکھ لے راجے رانے سب چھٹی جاندے جہان نو نبی سلیمان حکم جنہ تے چلا گیا اٹھ جاگو پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمائی ہوئی ویلا سسے دے آ گیا ٹہنی تے رانی سدا پھلاں دی بہار وے ٹہنی تے رانی سدا پھلاں دی بہار وے سدا نہیں ہو محفلاں تے سدا نہیں ہو یار وے سدا نہیں ہو رہنا ایتھے راشد گناہگار وے جڑا تینوں آ کے اج شان سنا گیا اٹھ جاگو پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمائی ہوئی ویلا سسے لے آ گیا حضرت اللہ نے دنیا دے تے کدلی بھیجے ہے اپنی عبادت واسطے بھیجے ہے سنو سنو رب دی شان منو رب دے مقام منو اور سونے نبی دی شان منو کوئی نبی دنیا تے ایک بستی دا نبی بن کے آیا ہے کوئی ایک پیڑ دا نبی بن کے آیا ہے کوئی ایک شہر دا نبی بن کے آیا ہے لیکن سونے نبی دی جدو باری آئی اللہ نے سارے جہان دا سونے نو نبی بنا دیا
کئی قومی کئی ملکی پیارے نبی، چھوٹے چھوٹے ہلکے عمل سارے نبی، اور مشرق تو لے کے مغرب تک حتیٰ پہنچیاں اودی جاگیر دیاں۔ آ اہل حدیثاں تو سن سجنا جگنا سننیاں مدنی پیر دیاں، جدی عمر دی قسم رب کھاوے جدیاں انگلیاں چاننوں چیر دیاں۔ آ اہل حدیثاں تو سن سجنا جگلا سننیاں مدنی پیر دیاں۔ اللہ نے ایسا شان اور مقام دیتا ہے، سونے پیغمبر دا ذکر قرآن دے اندر، سونے پیغمبر دا ذکر آسمانی کتاباں دے اندر، سونے نبی دنیا تے آئے نہیں، آپ دا ذکر تورات دے اندر موجود ہے، آپ دا ذکر انجیل دے اندر موجود ہے، آپ دا ذکر زبور دے اندر موجود ہے، پہلی کتاباں دے اندر ذکر موجود ہے۔ ابراہیم علیہ السلام آپ دا تذکرہ کر دے گئے، اسماعیل علیہ السلام آپ دا تذکرہ کر دے گئے، عیسیٰ علیہ السلام آپ کا تذکرہ کرتے گئے نے، جنہیں نبی نے سارے آپ دے آؤں دی بشارت دے کر کے گئے نے۔ میری دعائے اللہ سانو سارے نو سونے نبی دا شان منن دی توفیق عطا فرمائے۔ شان مننا ہو چیزیں، منانا ہو چیزیں، سونے دا شان مننا چاہیے اور سونے نبی دے طریقے دے مطابق زندگی اللہ سانو سارے نو بسر کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین وما علیہ الا البلاغ المبین۔